اللہ دا قرآن وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ وَلِنُعَلِّمَهُ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَاللَّهُ غَالِبٌ عَلَى أَمْرِهِ وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ اللہ رب العالمین خالق کائنات نے فرمایا سا اپنے یوسف علیہ السلام نو سرزمین مصر تے حکمت و عطا فرمائیے۔ اساں یوسف علیہ السلام نو خواباں دیاں تعبیراں دا علم عطا فرمایا ہے۔ اساں جناب یوسف علیہ السلام نو تمام کائنات تے غالب ہون والا بھی بنایا ہے۔ اس حقیقت تو اکثر لوگ نہیں جاندے جڑی اساں یوسف نو عطا فرمائیے۔ اللہ نے فرمایا اور جدو آپ پورے جوبن پہنچے یعنی بالغ ہو گئے اساں حضرت جناب یوسف علیہ السلام نو نبوت بھی عطا فرمائی ہے، علم بھی عطا فرمایا ہے، اور رب فرماتا ہے وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ اسی اپنے نیک بندیاں نو اسی طرح اجر تے اپنی رحمت دا وافر حصہ عطا فرمان والے ہیں۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ وَجَاءُوا آبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قَالُوا يَا أَبَانَا إِنَّا ذَهَبْنَا نَسْتَبِقُ وَتَرَكْنَا يُوسُفَ عِندَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ۔ آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ حضرت یوسف علیہ السلام جدو بائیاں نے کنویں دے اندر ڈالیا اوپروں رسی کٹ دیتی، جناب یوسف کنویں دے اندر نہیں تو بھائی سارا دن آپس دے اندر کھیل کود کر دے رہے، اور جدو رات دا ویلا ہویا تے سارے کہنے لگے کہ آج باپ دے سامنے جا کے اسی کی کہاں گے۔ باپ نے سانو پوچھ لیا یوسف دے بارے تو اسی کی جواب دے مانگے۔ تو ایک بھائی کہنے لگا کہ جڑا یوسف علیہ السلام دا کرتا کنویں دے اندر انہوں نے گراندے ہوئے اتارے آئے، انج کرنے ایک بکری دا بچہ لے کے ذبح کرنے ہیں اور او دا خون اس کرتے نو لگا کے تے اسی اپنے باپ دے سامنے لے جاواں گے۔ ہو سکتا ہے ساڑھے ایس عمل دی وجہ تو ساڑھی بات تے ساڑھے باپ نو یقین آ جائے۔ تو ذرات دی وقار ایسے انہاں دے عمل نو انہاں دے کردار نو اللہ تبارک و تعالیٰ نے اپنے قرآن دے اندر بیان فرمایا ہے۔ اللہ دا قرآن بیان فرمانا وَجَاءُوا آبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قَالُوا يَا أَبَانَا إِنَّا ذَهَبْنَا نَسْتَبِقُ وَتَرَكْنَا يُوسُفَ عِندَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ۔ اللہ رب العالمین خالق کائنات دا قرآن بیان فرماندا جدو عشاء دا وقت ہویا وجاؤ او آئے آباءہم اپنے باپ دے کول عشاء یبکونا عشاء دے ویرے روندے تے کر لاندے اور روندے تے کر لاندے آہو بقا کر دے۔ جناب حضرت یعقوب علیہ السلام دے کول آئے آہو زاری کر دے، آکے کہنے لگے یا ابانا انا ذہبنا نستبق وترکنا یوسف
عند متاعنا فاکلہ الذئب آکے کہنے لگے ابا جی سانو معاف کر دے وہ اسی جدو جنگل دے اندر گئے اسی اپنے بھائی یوسف نو اپنے مال و متاع دے کول اپنے سامان دے کول ٹھہرایا تے خود اسی دوڑ لگانی شروع کر دیتی اسی ایک دوسرے تو آگے نکلن دی کوشش کرنی شروع کر دیتی دوڑ لگاندیاں اسی کافی دور چلے گئے ادھر جناب یوسف علیہ السلام کہنے لگے انہوں نے اسی اپنے سامان دے کول بٹھایا ہویا اسی دوڑ لگاندیاں جدو کافی دور چلے گئے تے پھر کی ہویا فَأَكَلَهُ الذِّئْبُ اچانک ایک بھیڑیا آ گیا اس بھیڑیے نے آ کے جناب یوسف علیہ السلام نو کھا لے آئے وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ ہائے افسوس ساڈا یوسف ساڈے کولوں چلا گیا ہے بھیڑیا اس نو کھا گیا ہے اگرچہ اسی سچ پہ آکھنے ہیں تسی ساڈی بات تے یقین نہیں کرو گے حضرات وقار اللہ رب العالمین خالق کائنات قرآن نے فرمایا وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَذِبٍ او جڑا کرتا حضرت جناب یوسف علیہ السلام دا سی او نہ ایک بکری دا بچہ ذبح کر کے او دیتے او دا خون جھوٹ موٹ دا لگا کے جناب یعقوب علیہ السلام دے سامنے لے کے آئے نے اللہ دے قرآن نے بیان فرمایا وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَذِبٍ او جھوٹا خون لگا کے حضرت یوسف دی قمیض نو جناب یعقوب علیہ السلام دے سامنے لے کے آئے آکے کہنے لگے اے پیارے باپ اگر ساڑے تے یقین نہیں اگر ساڑی بات تے یقین نہیں تے آوے کو جناب یوسف دا کرتا خون آلو دے حضرات وقار جدو نہ جناب یوسف علیہ السلام دا کرتا مبارک حضرت یوسف دے سامنے کیتا حضرت یعقوب علیہ السلام نے جدو کرتا اٹھا کے ویکھیا آپ خو کرتا لے کے اپنے چہرے تے ڈال کے شونا شروع کر دیتا روندیاں فرماندے نے اللہ دی قسم اج تک میں اے دے نالوں زیادہ علم والا اے دے نالوں زیادہ سمجھ والا اے دے نالوں زیادہ علم والا بیڑیا نہیں ویکھیا جڑا میرے بیٹے نو تے کھا گیا ہے پر میرے بیٹے دا کرتا صحیح سلامت چھڑ دیتا ہے باپ نے فرمایا کہ ایک ایسا بیڑیا سی جڑا میرے بیٹے نو تو کھا گیا تو آڑے نالوں ہی زیادہ رحم دل نظر پہ آندھا ہے کہ میرے بیٹے نو تو کھا گیا ہے لیکن میرے بیٹے دا جڑا کرتا ہے اے دیتے بیڑیے دے کھان دا نام و نشان بھی موجود نہیں حضرات وقار حضرت یعقوب علیہ السلام نے فرمایا کہ وہ بیڑیا بڑا علم والا ہے وہ بڑا سمجھدار تے عقل والا سی کہ جیڑا میرے یوسف نو تے کھا گیا لیکن آپ دا کرتا مبارک صحیح سلامت ہے کسے جگہ تو میں کرتا نہیں پھٹیا آپ نے فرمایا وہ تو آڈے نالوں تے بیڑیا چنگا ہے کہ تسی اپنے بائی دی حفاظت نہیں کر سکے لیکن بیڑیا میرے یوسف نو تے کھا گیا لیکن انہوں دا کرتا صحیح سلامت حفاظت دینال چھڑ کے گیا حضرات دیواکار اللہ رب العالمین خالق کائنات دا قرآن بیان فرماندہ ہے حضرت یعقوب علیہ السلام نے جدو اپنے بیٹے دی اے جھوٹی داستان سنیے تھے آپ فرمانے نے اللہ دا قرآن بال سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون حضرت یعقوب علیہ السلام نے فرمایا جھوٹی کہانی بنا کے میرے کول تسی لے آئے ہو اے میرے سامنے جڑا تسی بیان پہ کر دیو اے سراسر جھوٹے لیکن میں اللہ دی رضا تے راضی ہوں میں اللہ دی بارگاہ دے اندر فصبر جمیل صبر کرانگا صبر جمیل کرانگا اور اللہ کو مدد مانگا گا جو تسی میرے سامنے بیان کر دے ہو اے دے اندر میرا رب میری حمایت کرنے والا ہے میرا رب میری مدد کرنے والا ہے حضرات وقار جناب یعقوب علیہ السلام نے او بیٹے سارے آہو بکا پہ کر دینے نالے روندے پہنے نالے آندے نے
साडे बाप साडे ते यकीन कर लो, असां तुहाडे यूसुफ दी हिफाजत करन दी कोशिश ते कीती है, लेकिन भेड़िया उन्हां नूं खा गया है। हजरत दी वकार हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जाओ फिर उस भेड़िए नूं पकड़ के लेके आओ। हजरत दी वकार हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जाओ फिर उस भेड़िए नूं पकड़ के लेके आओ। मेरे सामने जिस भेड़िए ने मेरे दिल दे दो टुकड़े कीते ने, मेरे दिल दे टुकड़े जनाबे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नूं खादा है। हजरत दी वकार 10 भाई हजरत यूसुफ अलैहिस्सलाम दे चले जांदे ने, जंगल दे अंदर गए, जाके एक भेड़िया पकड़िया, भेड़िया पकड़ के ले आके हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम दे सामने पेश कर दिता। हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम ने भेड़िए नूं मुखातब करके फरमाया बोल भेड़िए, क्या तू मेरे यूसुफ दा जरा भी ख्याल नहीं कीता? तू मेरे यूसुफ नूं खा गया है, क्या मेरे नबी होन दा जरा भी ख्याल नहीं कीता? तू मेरे लखते जिगर नूं खा गया है, क्या तू मेरी बुजुर्गी दा जरा भी ख्याल नहीं कीता? मेरे प्यारे लखते जिगर हजरत यूसुफ नूं खा गया है। हजरत दी वकार जदों भेड़िए ने सुनिया अपना मुंह आसमानां दी तरफ कर लेंदा है, अर्ज करदा है मौला अज मैनूं ज़बान दे, मैं तेरे नबी याकूब दे नाल चंद गल्लां करनियां ने। हजरत दी वकार अल्लाह रब्बुल आलमीन खालिक़े कायनात ने उस भेड़िए नूं ज़बान अता फरमाई। कहन लगा है जनाबे याकूब अलैहिस्सलातु वस्सलाम जी मैनूं माफ कर दियो, मैं तुहाडे इलाके दे अंदर आ गया, मैं ते किसे होर मकसद वास्ते आया सा, लेकिन मैनू की पता सी तुहाडे बेटे मैनू फड़ के तुहाडे सामने तुहाडे बेटे दे खान दे इल्जाम दे अंदर मैनू पेश कर देना है। जनाबे याकूब अलैहिस्सलाम ने फरमाया भेड़िया दस मेरे यूसुफ नू खादा क्यों खादाई? अर्ज करदा है प्यारे याकूब जी खाना ते बड़ी दूर दी गल है, मैं तुहाडे प्यारे यूसुफ नू वेखिया भी नहीं, मैं तुहाडे यूसुफ नू खाना ते बड़ी दूर दी गल है, मैं उन्होंने तकिया भी नहीं, मैं तो इस कनान दी जमीन दे अंदर रिश्तेदारी दे मामले दे अंदर आया। 3 दिन हो गए, एक मेरा भाई जेड़ा है गुम हो गया है, मैं तो उन्होंने तलाश करदा 3 दिन हो गए, ना कुछ खादा ते ना कुछ पीता है, उन्होंने तलाश करदियां इस इलाके दे अंदर आ गया वां, ए तुहाडे बेटे मैनू पकड़ के ले आए ने। अर्ज करदा है याकूब अलैहिस्सलाम जी मेरा होर कोई कसूर नहीं, मेरा यही कसूर है, मैं अपने भाई नू ढूंढदा होया इत्थे आया। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नू मैंने नहीं खादा। हजरत दी वकार जदों याकूब अलैहिस्सलातु वस्सलाम ने सुनिया आपने फरमाया है भेड़िया सच पे आखदा है, ए भेड़िए दी ज़बान चो सच पे निकलदा है, ए तुसा अपने कोलों मकरो फरेब लगा के जनाबे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दा इल्जाम इस भेड़िए ते लगा दिता है। हजरत दी वकार ओ भेड़िया हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर आहो बका बिया करदा है, मैं प्यारे यूसुफ नू नहीं खादा। अल्लाह तबारक व तआला दे प्यारे नबी ने फरमाया ए भेड़िए मैनू तेरी बात ते यकीन है, मैं जा रब दी रज़ा वास्ते तेनू माफ फरमाना वा और अल्लाह दी बारगाह दे अंदर मैं सब्रे जमील करांगा। हजरत दी वकार हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि मैं सब्रे जमील करांगा, तो हजूर अकरम नूरे मुजस्सम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सब्रे जमील दे बारे आप दे कोलों सवाल किया गया, तो आपने फरमाया कि सब्रे जमील ऐसा सबर है जिस अंदर किसी दे सामने कोई शिकवा ना किया जाए। और हजरत सुफियान सौरी अलैहि रहमान नकल फरमाने ने कि सब्रे जमील 3 चीज़ों का नाम है। पहली चीज कि अपना दुख दर्द किसी दे सामने बयान ना करना, दूसरा अपनी मुसीबत किसी नू आगाह ना करना कि हर किसी नू ना दसदे रहना फलां मिलिया फलां नू ही दसिया, फलां मिलिया फलां नू ही दसिया कि मैनू ए मुसीबत है ए परेशानी है, नहीं बल्कि अल्लाह दी रजा ते राजी रहना और अपने आप नू हमेशा गुनाहों तो पाक ना समझना, इस चीज नू सब्रे जमील आखिया। हजरत दी वकार जदों हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम ने उस भेड़िए नू इजाजत दी, वो भेड़िया चला गया, तो जनाबे याकूब अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह तबारक व तआला दी बारगाह दे अंदर इल्तिजा की थी, मौला मैं अपने यूसुफ तो आगाह होना चाहना वा। तो हजरत जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम जनाबे याकूब अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर हाजिर होए
اور یعقوب علیہ السلام پوچھتے نے اے جبریل دسو تے صحیح میرے بیٹے یوسف دا کی حال ہے؟ آپ فرماتے نے ٹھہرو، آپ فوراً اسرائیل دے کول پہنچے اور فرمایا اے اسرائیل دسو تساں حضرت یوسف دی روح قبض کیتی ہے یا نہیں کیتی؟ عرض کر دینے اے جبریل اجے مینوں رب دی طرفوں جناب یوسف دی روح قبض کرن دا حکم نہیں ہویا۔ آپ فوراً واپس آئے اور آ کے یعقوب علیہ السلام نو عرض کر دینے اے اللہ دے پاک نبی تواڈو خوش خبری ہوئے، اللہ تبارک و تعالیٰ تواڈے پاک یوسف دی خود حفاظت پہ فرمان دے۔ تو حضرات وقار حضرت یعقوب علیہ السلام نے اپنے واسطے ایک مقام تیار فرمایا اور اس مقام دے اندر آپ دن رات اللہ تبارک و تعالیٰ دی عبادت و ریاضت کر دینے اور جناب حضرت یوسف علیہ السلام دی محبت دے اندر اللہ تبارک و تعالیٰ دی یاد کر دے رہنے نے، اس امید دے کہ کدے تے ویلا آوے گا کہ میرا رب حضرت یوسف علیہ السلام نو میں یعقوب علیہ السلام دی ملاقات واسطے وقت مقرر فرما دے۔ حضرات وقار ادھر حضرت یوسف علیہ السلام کنویں دے اندر نے اور اہل مدائن یعنی عرب دے علاقے چو ایک قافلہ ملک شام دی طرف جا رہے آئے اور وہ قافلہ ملک شام دی طرف جاندہ ہویا جدو اس راستے تو گزریا وہ نسلی اعتبار دے نال اسماعیل سن یعنی حضرت اسماعیل علیہ السلام دی آل اولاد سی اور علاقے دے لحاظ سے نال او عرب دے لوگ سن۔ جدو قافلہ ملک شام دی طرف جا رہے آئے تے راستے دے اندر انہوں نے پڑاؤ ڈالیا تے انہوں نے کیا کہ پانی دی ضرورت ہے، جنہ دا مالک اور اس قافلے دا سردار اور اس قافلے دا رئیس جدا نام مالک بن زار خزائی سی، اس نے کہا کہ جاؤ کوئی جانا پانی ڈھونڈ کے تے پانی لے کے آؤ۔ حضرات وقار انہوں نے جیڑو پانی لین واسطے کلیا وہ ڈھونڈا پانی جدو اس کنویں تے پہنچیا جتھے حضرت جناب یوسف علیہ السلام کنویں دے اندر سی، جدو اس نے اپنا ڈول پانی واسطے لٹکایا تے اللہ دے پاک نبی حضرت یوسف علیہ السلام اس ڈول دے نال پکڑ کے باہر آ۔ حضرات وقار اللہ دا قرآن اس چیز نو بھی بیان فرماندا ہے۔ اللہ رب العالمین خالق کائنات نے فرمایا وجاءت سیارۃ فارسلوا واردہم فادلی دلوا قال یا بشرا ھذا غلام واسروہ بداعۃ واللہ علیم بما یعملون۔ اللہ دا قرآن بیان فرماندا تھوڑی دیر تو بعد ایک قافلہ اتھے آیا، قافلے والے نے اپنا ایک نوکر بھیجیا کہ جاؤ پانی ڈھونڈ کے لے کے آؤ۔ جدو پانی وہاں سے اس نے اپنا ڈول لٹکا جناب یوسف علیہ السلام اس ڈول دے نال لٹک گئے۔ اللہ تبارک و تعالی دا قرآن بیان فرماندا ہے قال یا بشرا ھذا غلام، جدو اس نے ڈول باہر نکالیا ویکھیا کہ اس ڈول دے نال پانی دے نال ایک سونا منمونا بچہ بھی پیاندا ہے، بڑا خوبصورت بچہ بھی پیاندا ہے۔ اللہ دا قرآن واسروہ بداعۃ واللہ علیم بما یعملون، انہوں نے جلدی دے نال اس بچے نو چھپا دیتا یعنی حضرت یوسف علیہ السلام نو چھپا دیتا، کیونکہ حضرت یوسف علیہ السلام دا حسن اتنا سی کہ کوئی بھی آپ دے حسن دی تاب نہیں سی لا سکدا، اس واسطے انہوں نے چھپا دیتا۔ اور دوسری وجہ بیان کیتی جاندی ہے کہ اس واسطے بعد چھپا دیتا کہ اگر سارے قافلے والے ویکھن گے تے او دعویٰ کرن گے اسی بھی دے حصے دار ہاں، اسی بھی دے حصے دار ہاں، اسی بھی دے حصے دار ہاں۔ اس واسطے وہ جڑا مالک سی وہ قافلے دا جڑا مالک سی اس نے جلدی دے نال جناب یوسف علیہ السلام نو چھپا دیتا۔ حضرات وقار اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ تبارک و تعالی نے حضرت یوسف علیہ السلام نو حسن دا وافر حصہ عطا فرمایا سی، اور اے حسن دا حصہ رب نے حضرت یوسف نو اپنی دادی حضرت سائرہ نے صدقے عطا فرمایا ہویا سی۔ حضرت سائرہ ابراہیم علیہ السلام دی زوجہ کائنات دیاں اس ویل دیاں تمام عورتوں تو زیادہ حسین و جمیل سن، اور حضرت حوا سلام اللہ علیہا تو بعد حضرت سائرہ سلام اللہ علیہا تک کوئی بھی عورت اتنی حسین و جمیل نہیں سی۔ درمیان دے اندر جتنی بھی عورتیں گزریاں نے اپنے اپنے دور دیاں بڑے حسن والیاں سن، لیکن اللہ تبارک و تعالیٰ نے حضرت حوا تو بعد عورتیں جو سب تو زیادہ ابراہیم دے زمانے تک حضرت سائرہ سلام اللہ علیہا نو وافر مقدار دے اندر حسن عطا فرمایا۔
اور آپ دے حسن دا حصہ اللہ تبارک و تعالی نے حضرت یوسف علیہ السلام نے عطا فرمایا سی۔ اس واسطے حضرت کعب احبار حضرت جناب یوسف علیہ السلام دے چہرے مبارک دے حسن بیان فرمان دیا ہویا۔ آپ فرماندے نے کہ آپ دا چہرہ مبارک بہت زیادہ حسین و جمیل سی، آپ دے بال کنگریالے ہوئے سن یعنی کنڈنا والے سن، اور آپ دی آنکھاں موٹیاں اور خوبصورت سن، اور آپ دے اعضاء عجیب قسم دے اعتدال دے اندر سی، یعنی کہ جس طرح انسان صحیح اور تندرست اور توانا ہوندا ہے اسی طرح اللہ تبارک و تعالیٰ نے اپنے پیارے یوسف نو بنا کے کائنات دے اندر مبعوث فرمایا۔ حضرات دی وقار جدو یوسف علیہ السلام نو قافلے والیاں نکال لیا، آپ دے بھائی بکریاں چراندے چراندے اس کنویں تے پہنچے، ویکھیا کہ یوسف علیہ السلام اس کنویں دے اندر موجود نہیں۔ بعض روایات دے اندر آندا ہے کہ آپ دا بڑا بھائی جدا نام یہودا سی، او حضرت یوسف علیہ السلام دے واسطے کھانا لے کے آندا سی، 3 دن اور 3 راتاں یوسف علیہ السلام اس کنویں دے اندر رہے، تو او روزانہ آپ دے واسطے کھانا لے کے آندا سی۔ لیکن تیسرے دن جدو کھانا لے کے آیا تو انہیں ویکھیا کہ جناب یوسف علیہ السلام کنویں دے اندر موجود نہیں، انہیں دائیں بائیں ویکھیا کہ انہوں قافلہ نظر آیا، کہ وہ قافلے والیاں دے کول گیا، جا کے حقیقت حال پوچھی کہ ایتھے ایک غلام ساڈا گریا سی۔ نعوذ باللہ، اپنے بھائی نو اپنا غلام کہنا شروع کر دیتا، کہنے لگا ساڈا ایک غلام سی، کیا تساں تے نہیں ویکھیا؟ وہ کہنے لگے ہاں سانو ملیا تے ہے ایک بچہ، کیا اے؟ آپ نے جدو ویکھیا، یہودا نے ویکھیا تے کہنے لگا اے ساڈا غلام ہے، اگر تسی خریدنا چاہندے ہو تے اسی تھوڑی جی قیمت دے اندر انہوں تانوں فروخت کرن واسطے تے اللہ دا قرآن بیان فرماندا ہے وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودًا وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ۔ او سارے بھائی جدو یہودا نو پتہ چلیا کہ ساڈا بھائی یوسف ایک قافلے والیاں دے کولے، حضرت وقار حضرت یوسف علیہ السلام نے بول کے انہاں نو دسن دا ارادہ کیتا کہ جو انہاں میرے بھائیاں نے میرے نال کیتا ہے، لیکن جدو آپ نے ارادہ کیتا یہودا اشارہ کر کے کہنے لگا یوسف خاموش رہ، اگر تو بولے گا تو پھر اسی تیرے تے زیادہ ظلم کریں گے، پھر اسی تینوں ماراں گے، پھر تینوں پیٹاں گے۔ حضرت وقار بچے سن، چھوٹی عمر حضرت یوسف علیہ السلام نے جدو اے اشارہ سنیا عربی زبان دے اندر تے آپ خاموش ہو گئے۔ حضرت وقار او سارے بھائی آگے ڈھونڈدیاں جدو اس قافلے دے کول انہوں نے ویکھیا کہ حضرت یوسف علیہ السلام اس قافلے والیاں دے کول نے، کہنے لگے ساڈا غلام ہے، اسی نو بیچنا چاہنے ہاں، اگر تسی خریدنا چاہندے ہو تے ساڈے کولوں خرید لو۔ اللہ دا قرآن وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودًا وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ۔ انہوں نے چند درہماں دے عوض حضرت یوسف علیہ السلام اس قافلے والے نو فروخت کر چھڑیا، اور وہ پہلے ہی حضرت یوسف علیہ السلام دے معاملے دے اندر کوئی بھی دلچسپی نہیں سی رکھ دے۔ حضرت وقار روایات دے اندر آندا جدوں بھی تواڈے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن دی تلاوت کر دے سن، اور اس آیت مبارکہ تے آندے نے وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودًا۔ آپ دی اکھاں مبارکہ چوں آنسو آ جاندے نے اور اللہ دی تسبیح بیان کرنا شروع کر دیندے نے، اور آپ کہندے نے کتنے او نادان سن جنہ اللہ دے نبی نو یوسف نو تھوڑی جی قیمت دے اندر فروخت کر چھڑیا ہے۔ حضرت وقار جدو سارے بھائی حضرت یوسف علیہ السلام نو فروخت کر کے واپس آ رہے نے، نال کہندے نے قافلے والے دا خیال رکھیا جے، اے غلام ایسا ہے جڑا باغ بھی جاندا ہے، اے غلام دوڑ بھی جاندا جے، دی اچھے طرح حفاظت کرے آجے۔ حضرت وقار حضرت یوسف علیہ السلام اس قافلے والیاں دے کول نے، انہاں نے جناب یوسف علیہ السلام دے ہاتھاں دے اندر بیڑیاں، ہاتھاں دے اندر ہاتھ گڑیاں تے پیراں دے اندر بیڑیاں ڈال کے آپ نو اچھی طرح بند دیتا تاکہ آپ بھاگ نہ سکن۔ حضرت وقار جدو قافلہ چلن دا وقت قریب آیا، جناب یوسف علیہ السلام نے فرمایا میرے مالک ذرا مینوں اجازت دے۔ کہنے لگے بچیا کس چیز دی اجازت طلب پیا کرنا ہے؟ آپ نے فرمایا میرے جڑے پہلے مالک نے میں انہاں نو الوداعی سلام کرنا چاہنا وا، اس واسطے مینوں چند گھڑیاں دی اجازت دیتی
جائے حضرات وقارو مالک نے ایک غلام جڑا جناب یوسف علیہ السلام دے نال کیتا کہ جا اے دے پہلے مالکاں نو اے دا سلام کروا کے لیا نال کہن لگا کیسا اے غلام اے تے اپنے مالکاں دے نالوں بھی زیادہ انہاں تے رحم دے لے اج تک میں ایسا غلام نہیں ویکھیا جڑے اپنے مالکاں نو سلام کرن دیاں اجازتاں پیا منگدا ہے حضرات وقار حضرت جناب یوسف علیہ السلام نو او غلام جدو لے کے آیا آ کے آپ نے آواز لگائی ہے میرے مالکو مینو جاندی واری آخری وار مل لو پتہ نہیں پھر تواڈی میری ملاقات ہووے یا نہ ہووے پھر پتہ نہیں تواڈا میرا میل ہووے یا نہ ہووے آ جاؤ میرے نال الوداعی سلام کر لو حضرات وقار جناب یوسف علیہ السلام ہر بھائی دے نال جفے پا پا کے مل دینے نالے اکھاں چوں آنسو پہ جاری ہوندے نے نالے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر سارے دعا پہ دیندے نے اللہ دی بارگاہ دے اندر دعا کردے نے حافظکم اللہ تعالی وَإِن ضَيَّعْتُمُونِي أَوْ كَمَاكُمُ اللَّهُ تَعَالَى وَإِن تَرَكْتُمُونِي رَحِمَكُمُ اللَّهُ تَعَالَى وَإِن لَّمْ تَرْحَمُونِي عرض پہ کر دینے میرا رب تواڈے حفاظت فرمائے اگرچہ تساں مینوں ضائع کر چھڑے آئے میرا رب تانوں اپنی پناہ دے اندر رکھے اگرچہ تساں مینوں پناہ نہیں دتی میرا رب تواڈے تے رحم کرے اگرچہ تساں میرے تے رحم نہیں کیتا میں کیا ویکھتے جائی اللہ دے نبیاں دی شان کی ہے ادھر سارے بھائی اپنے بھائی یوسف تے ظلم پہ کر دینے لیکن جناب یوسف اللہ دے پاک نبی جاندے ہویا بھی اپنے پراواں دے واسطے رب دی بارگاہ دے اندر دعاواں کر دے نظر آندے نے حضرات وقار حضرت یوسف علیہ السلام او غلام دے نال واپس پہ جا رہے نے آپ نو اونٹ تے سوار کیتا گیا چلدیاں جدوں ماہ کنعان دا تاجدار پہ جاندا ہے جناب حضرت یوسف علیہ السلام اس قافلے دے پیچھے جا رہے نے اونٹ تے راستہ جدوں عبور پہ آندا ہے اچانک کنعان دا قبرستان آیا حضرت یوسف علیہ السلام اپنی ماں دی قبر نظر آئی حضرت یوسف علیہ السلام نے اپنے آپ نو سواری تو اس قبر تے گرا لیا اللہ تبارک و تعالی دا پیارا نبی حضرت یوسف علیہ السلام اپنی والدہ دی قبر تے آ کے او اپنی والدہ دی قبر دی مٹی اٹھا کے عرض پہ کر دینے اماں جان اج اپنی قبر جو سر اٹھا کے ویکھو تواڈا پتر ہمیشہ واسطے تو پیا جاندا ہے اج ویکھو تے صحیح تواڈا پتر پابندے سلاسل بن کے پیا جاندا ہے اماں جان اج ویکھو تے صحیح تواڈے لختے جگر نو بائیاں نے کنویں دے اندر ڈالیا اس تو نکال کے بعد دے اندر تھوڑی جی قیمت دے اندر فروخت کر چھڑیا اج اماں جی ویکھو تے صحیح میرے باپ تو مینوں جدا کر دیتا ہے انہاں نوں میری چھوٹی عمر تے ترس نہیں آیا اے اماں جان اج ویکھو تے صحیح میرا کی حال ہے حضرات وقار جناب یوسف علیہ السلام اپنی ماں دی قبر دے نال لپٹ کے روندے پینے نالے عرضاں پہ کر دینے او غلام نے جدو پیچھے نظر کی تھی ویکھیا حضرت یوسف کجاوے تے موجود کوئی نہیں سواری تے موجود کوئی نہیں وہ چلدا پیچھے آیا جدو آ کے ویکھیا تے کہن لگا قسم با خدا تیرے وارث جڑے پہلے سن نہ سچ آکھیا سی کہ غلام بھاگ جاندا ہے دا خیال کریا جے تو تے واقعی بھاگ جلا سا حضرات وقاروں نے حضرت یوسف علیہ السلام دے چہرے مبارک تے تھپڑ ماریا حضرت یوسف علیہ السلام نے فرمایا بیلیا مینوں ماری نا اے کوئی عام قبر نہیں ہے تے میری ماں دی قبر ہے جدے وچوں رب نے مینوں جنم عطا فرمایا ہے میں پجن واسطے پاگن واسطے نہیں بلکہ میں تے اپنی ماں نو آخری سلام کرن واسطے سواری تو نیچے آیا
حضرات دی وقار جدو اس نے تھپڑ رسید کیتا اللہ دے پاک نبی حضرت یوسف علیہ السلام نے آسمان دی طرف نظر کی تھی اللہ دی بارگاہ دے اندر دعا کر دینے اللہم ان کانت لی خطیئت اخلقت وجہی اندک بحرمت آبائی الکرام ابراہیم و اسحاق و یعقوب ان تعفو انی و ترحمنی یا ارحم الراحمین اے میرے مولا منو اے ہن بیمار پہ دیئے اگر میرے کلوں کوئی خطا سرزد ہو گئی تے منو معاف کر دے اے میرے مولا میں اپنا چہرہ تیری طرف جھکانا وا اس خدا دی طرف جھکانا وا جدی طرف ابراہیم بھی جھکان دے رہے اس خدا دی طرف جدی طرف اسحاق تے یعقوب جھکان دے رہے اے مولا منو معاف کر دے میرے تے رحم فرما دے تو سب تو زیادہ رحم کرنے والا ہے حضرات دی وقار حضرت یوسف علیہ السلام دی جدو اے آواز آپ دی زبان مبارک چو نکلی ہے اللہ دے فرشتے عرشاں تے بھی رونا شروع ہو گئے نے عرض کر دینے مولا کیسا تیرا نبی ہے اے دیتے مارا پہیاں پہندیاں نے لیکن اے پھر بھی تیری بارگاہ دے اندر رحم دیاں دعاواں پہ آ کر دائے حضرات دی وقار چند گھڑیاں گزریاں چند منٹ گزرے اللہ دے پیارے جبریل علیہ السلام آگئے آگے فرمان دینے پیارے یوسف علیہ السلام اے توڑا بائیاں دی طرف امتحان ختم ہو گیا ہے ہم تسی مصر تک آزادی دینا جاؤ گے حضرات وقار جبریل علیہ السلام نے اپنا پر مبارک زمین تے ماریا پر وجن دی دیر سرخ رنگ دی آندھی چلنا شروع ہو گئی سورج دی روشنی ختم ہو گئی ہر طرف گرد و غبار آنا نظر آنا شروع ہو گیا ہر پاسے تاریخی تے اندھیرا چھا گیا او قافلے والے بڑے حیران پریشان نے او قافلے دا جڑا سردار مالک بن زہر جدا نائے کہنے لگا کئی سال ہو گئے نے میں اکثر اس راستے تو سفر کرنا ہوں آج تک اس طرح دا طوفان نہیں میں ویکھیا لگدا ہے ساڈے وچوں کسے کولوں گناہ سرزد ہویا ہے اس واسطے جلے کولوں کوئی گناہ ہویا ہے او اللہ دی بارگاہ دے اندر معافی منگے ہو سکدا اس گناہ دی معافی مل جاوے تے اسی سارے اس عذاب تو بچ جائیے حضرات دی وقار و غلام جن نے حضرت یوسف علیہ السلام تھپڑ ماریا سی وہ کہنے لگا ہے میرے سردار میں اے معاملہ پیش آیا جناب یوسف علیہ السلام کجاوے تو نیچے آگئے میں پیچھے ڈھونڈن واسے ننو گیا میں تھپڑ رسید کیتا جدو میں ننو تھپڑ ماریا میں کی ویکھیا ہے انہا اپنا چہرہ آسمان دی طرف اٹھایا ہے اے بچے دے لب پہ ہل دے سن کی پہ آخدانی منو نہیں سنیا اس تو بعد ہی ساڑھے تے اے عذاب آیا ہے حضرات وقار جدو سردار نے سنیا او سردار جناب یوسف علیہ السلام دی بارگاہ دے اندر آیا آکے کہنے لگا ہے بچے ساڑھے کلو قصاص لے لا جو اس بچے نے تھپڑ تنو مارے آئے تم ہی سانو مار لے لیکن سانو معافی دے دے اسی اس عذاب تو بچ جائیے حضرت یوسف علیہ السلام نے فرمایا میرا تعلق اس گھرانے دے نال نہیں جڑے قصاص لین والے نے میرا تعلق تے اللہ دے نبیاں دے گھرانے دے نال میں رب دی رضا واسطے تانوں ساریاں نوں معافی عطا فرما دینا حضرات وقار حضرت یوسف علیہ السلام نے فرمایا کہ میرا تعلق اس گھرانے دے نال نہیں جڑے قصاص دے بدلے قصاص لیندے نے بلکہ میرا اس گھرانے دے نال تعلق ہے میرا اس خاندان نبوت دے نال تعلق نے جڑے قصاص نہیں لیندے بلکہ رب دی رضا واسطے معاف فرما چھڑدے ادھر حضرت یوسف علیہ السلام دی زبان چو معافی دے الفاظ نکلے نے اور ادھر اللہ تبارک و تعالی دی رحمت دے نال سارے بادل چھٹ گئے نے ہوا پر سکون ہو گئی سورج نو جڑا گرہن لگا سی وہ بھی ختم ہو گیا مشرق تو مغرب تک ساری زمین روشن ہو گئی اور وہ قافلہ جڑا مصر دی طرف جا رہی ہو ساری ہو گئی حضرات دی وقار جدو قافلہ مصر دے پایا تخت دے اندر پہنچیا دار الحکومت دے اندر پہنچیا کہ قافلے والے نے چونکہ انہوں نے سامان تجارت لدیا ہویا سی دوسرے سامان دے نال نال گلشن خلیل دا مہکدا ہویا پھل حضرت جناب یوسف علیہ السلام نے فروخت کرن دے واسطے بازار دے اندر پیش کر چھڑیا تو جناب یوسف علیہ السلام دے حسن دے نال پوری فضا معطر ہو گئی آپ دا حسن و جمال اتنا ہے
کہ کوئی بھی آنکھ بھر کے آپ نو دیکھ نہیں سکدا، جیڑا بھی دیکھن دی کوشش کردا ہے اودیاں اکھاں خود بخود نیچے آ جاندیاں ہیں، کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے جناب یوسف نو اتنا زیادہ حسن و جمال عطا فرمایا۔ اور روایت دے اندر آندا ہے کہ آپ جدوں پایا تخت مصر دے اندر پہنچے تے آپ دریائے نیل دے کولوں گزرے تے اس جگہ تے آپ نے غسل فرمایا، اور غسل فرما کے سفید رنگ دا آپ نے لباس پہنیا، تو حضرات وقار اللہ تبارک و تعالیٰ نے آپ دے حسن دے اندر غسل اور سفید لباس دی وجہ تو اور زیادہ رونقاں عطا فرما چلی۔ ہن جدوں دوسرے سامان دے نال نال آپ دی فروخت واسطے بھی اعلان ہویا، تو جناب یوسف علیہ السلام دی قیمت ہر تاجر جڑا ہے بڑھ چڑھ کے لگا رہا ہے، لیکن وہ تاجر فروخت کرنے والے فروخت نہیں کرتے پے، ایک دوسرے دے نالوں زیادہ تاجر جڑے نے قیمت پہ لگا دینے۔ آخر کر دیا مصر دا زیرہ وزیر خزانہ سی جیدہ نا قطفیر یا قطنورہ ہے، اس نے حضرت یوسف علیہ السلام نو بہت زیادہ مال و دولت دے کے تے خرید لی۔ حضرات وقار جدوں جناب یوسف علیہ السلام نو خرید کے تے اپنے گھر دے اندر لے آیا، اور اپنی بیوی نو کہنے لگا کہ بڑا پیارا بچہ مل گیا ہے، لہذا ایدا ہر لحاظ نال آرام و آرائش دا خیال رکھنا، ایدی کدے بھی دل آزاری نہ کرنا، جو بھی ساڑے کول ہے ایدے واسطے ہر چیز کھان پین اٹھن بیٹھن بستر سون ہر چیز مہیا کرنی ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ نے اس چیز نو بھی اپنے قرآن دے اندر بیان فرمایا۔ اللہ دا قرآن بیان فرماتا ہے وَقَالَ الَّذِي اشْتَرَاهُ مِن مِّصْرَ لِامْرَأَتِهِ أَكْرِمِي مَثْوَاهُ عَسَىٰ أَن يَنفَعَنَا أَوْ نَتَّخِذَهُ وَلَدًا۔ عزیز مصر نے جناب یوسف علیہ السلام نو خریدیا اور خرید کے اپنے گھر لے کے آیا، اپنی بیوی نو کیا ہے انہوں عزت و احترام دے نال ٹھہراؤ، شاید اسی دے کولوں کوئی نفع اٹھائیے یا اسی نو اپنا فرزند بنا لواں گے۔ روایات دے اندر آندا ہے کہ عزیز مصر جڑا سی دی اولاد کوئی نہیں سی، اور وہ اس غمام تے لے کے آیا کہ چلو اسی دے تو نفع حاصل کریں گے، ہور نہیں تے اس نو اسی اپنا بیٹا بنا لیں۔ حضرات وقار عزیز مصر نے ایک کیوں کیا، اس دے بارے مختلف علماء نے اسباب بیان فرمائے نے۔ پہلا اسباب ہے کہ وہ بے اولاد سی، اس نے کیا کہ چلو اسی انہاں نو اپنا بیٹا بنا لواں گے۔ ایک سبب یہ بھی بیان کیتا جاندا ہے کہ عزیز مصر نو معلوم ہو گیا سی کہ حضرت یوسف علیہ السلام دی اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر بڑی قدر و منزلت ہے، تے میں جدو اے دی خدمت کراں گا تے اے دی خدمت دی وجہ تو میرا رب میرے بھی سارے گناہاں نو معاف فرما دے گا۔ ایک یہ بھی سبب بیان کیتا جاندا ہے کہ عزیز مصر نے ویکھ لیا سی کہ یہ بچہ بڑا سمجھدار اور عقل و فہم دا فراست دا مالک ہے، اور آگے جا کے ہو سکتا ہے میری سلطنت دا اے قائم مقام میرا بن جائے، میری سلطنت دا والی وارث بن جائے۔ اس واسطے وہ اپنے گھر لے آیا اور اپنی بیوی نو کیا کہ دا اچھی طرح خیال کر۔ اور حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ 3 آدمی بڑے فہم و فراست والے گزرے، انہاں دے اندر ایک عزیز مصر سی جس نے حضرت یوسف علیہ السلام دے منصب اور مقام نو معلوم کر کے اپنے گھر لے آیا۔ دوسرے حضرت شعیب علیہ السلام دی بیٹی سی جنہاں نے حضرت موسیٰ علیہ السلام نو اپنے گھر رکھن دے واسطے اپنے باپ شعیب علیہ السلام نو کیا یا ابا تستاجرہ، اے میرے باپ اے موسیٰ علیہ السلام نو اجرت دے کے اپنے گھر بکریاں چران واسطے رکھ دے۔ واقعہ طویل ہے پھر کسی موقع تے۔ تو تیسرا فہم فراست اور صاحب فراست فرماندے نے کہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جنہ اپنی وفات تو چند گھڑیاں قبل حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اپنا خلیفہ نامزد فرمایا۔ اور اس تو بعد حضرت یوسف علیہ السلام تے اللہ تبارک و تعالیٰ نے رحمتاں اور برکتاں دا نزول ہونا شروع ہو گیا۔ اس چیز نو بھی اللہ نے قرآن دے اندر بیان فرمایا۔ اللہ دا قرآن وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ وَلِنُعَلِّمَهُ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَاللَّهُ غَالِبٌ عَلَى أَمْرِهِ وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔
اللہ رب العالمین خالق کائنات نے فرمایا سا اپنے یوسف علیہ السلام نو سرزمین مصر تے حکمت و عطا فرمائیے اساں یوسف علیہ السلام نو خواباں دیاں تعبیراں دا بھی علم عطا فرمایا ہے اساں جناب یوسف علیہ السلام نو تمام کائنات تے غالب ہون والا بھی بنایا ہے اس حقیقت تو اکثر لوگ نہیں جاندے جڑی اساں یوسف نو عطا فرمائی ہے اللہ نے فرمایا اور جدو آپ پورے جوبن نو پہنچے یعنی بالغ ہو گئے اساں حضرت جناب یوسف علیہ السلام نو نبوت بھی عطا فرمائی ہے علم بھی عطا فرمایا ہے اور رب فرماندا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ اسی اپنے نیک بندیاں نو اسی طرح اجر تے اپنی رحمت دا وافر حصہ عطا فرمان والے ہیں حضرات وقار حضرت یوسف علیہ السلام نو رب نے غلامی دیاں زنجیراں چو نکال کے مصر دا بادشاہ بنا چھڑیا یہ بھی رب دا انعام سی حضرت یوسف علیہ السلام تھے دوسرا انعام ایسی کہ اللہ تبارک و تعالیٰ نے آپ نو خواباں دی تعبیر دا علم عطا فرما چھڑیا یہ بھی رب دا آپ تے انعام سی تیسرا انعام ایسی اللہ تبارک و تعالیٰ نے آپ نو نبوت بھی عطا فرمائی یہ بھی رب دا انعام ہے اللہ نے آپ نو علم و حکمت بھی عطا فرمائی یہ بھی اللہ تبارک و تعالیٰ دا انعام ہے اور اللہ تبارک و تعالیٰ نے جناب یوسف علیہ السلام نو اس تو لے کے پہلے تک پوری کائنات دے اندر جتنے بھی مرد سن سب تو زیادہ حسن تے جمال عطا فرمایا سی یہ بھی اللہ تبارک و تعالیٰ دا انعام سی جڑا رب نے یوسف علیہ السلام نو عطا فرمایا